حبیب ہوئے گا، اللہ حضرت مسلک دے رہ کے اللہ حضرت دا پرچار کرے گا، تاڑنے والے بکیا امت کی نظر رکھتے ہیں، نظر تاڑنے والے بکیا امت کی آپ نے بڑے آرام دے نال ایمانداری نے دسو جنوں نبی انتخاب کرے، جنوں نبی انتخاب کرے، حضرت عبداللہ بن مسعود بکریاں چراندے ہن پے تے بڑا ہونہار بچہ، حضرت ابو بکر نو حضور نے فرمایا جا اینو آگ سانو دودھ چاہیدا، انتخاب جو ہو گیا۔ میں صرف اشارہ ہی عرض کرنا چاہنا جناب حاجی حبیب الرحمان قادری رضوی صاحب، اشارہ ہی کرنا چاہنا کہ حضور نے انج ویکھ کے فرمایا ابو بکر جا اس منڈے نو آکھ سانو دودھ دے وے بکری دا۔ ابو بکر نے جا کے کہا یار بکری دے دودھ چاہیے، انہیں آخیا جی تانوں کنے آخیا، آپ بھی کافر ہاں، کافر دیاں بکریاں پہ چارنا تے کافر ہو کے کافر دیاں بکریاں چار کے بغیر مالک دے پوچھے تو دودھ دے دیا، زیادہ اڑ جا میرے کو کوئی نہیں۔ دوجی واری میرے سرکار نے مسکرا کے فرمایا ابو بکر نو آکھ چل جے بکری دا دودھ نہیں دیندا تے کوئی بکری دی بچی دے دے، اونوں وی نال لئی آویں تے آکھے دودھ اسی آپے لے لاں گے، دودھ اسی آپے ہی لے لاں گے۔ سرکار انہیں سوچیا بکری تے ہوئی بکری، پچھڑ یا سوئی ہوئی بکری، یہ کھاؤنے جڑا بچیاں کولوں دودھ لیندا، عقل دے اتنے حیرانگی جی آئی نا، دوڑ کے اگایا جد رخ رسول ویکھے نا، سرکار نے انج رکھا بکری دی بچی دی کنڈ دے اتنے ہاتھ، حضور فرمایا ابو بکر فرمایا میں رسی پھڑ کے نا دونوں لتان نال انج بنی، تو سرکار نے اتنے ہاتھ رکھا، ہوانا بنیا دودھ آیا، فرمایا صدیق توں چونا کہ میں چونا، صدیق توں چونا کہ میں چونا، میں انتخاب دی گل کرن لگا، صدیق توں چونا کہ میں چونا، کملی والے تجھے آپ ہی چولو، میری سرکار نے جرے ویلے بکری دا دودھ پی چویا، چون دے بعد آپ نے فرمایا او کاکا توں ہی پینے، اونوں خیال آیا او جنوں ساقی انج دا پلان والا ہووے اور اونوں چاہیدا کی، جنوں ساقی انج دا ملے پلان والا اونوں اور کی چاہیدا ہے۔ پھر میں چھوٹی جی گل کر دینا، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے پھر میں کیویں شان پائیے، میں حضور دا کلمہ پڑھ لیا، حضور دے قدماں وچ رہن لگ پیا، جدوں حضور نے جانا میں جوڑا اگے رکھنا، جدوں لا دینا میں چک کے سینے نال لا لینا، اے محمد دیاں نظراں تے جوڑیاں دا صدقہ دا محمد دے دور دا مفتی بن گیا۔ ایویں انتخاب علامہ رضوی رحمت اللہ علیہ دا پاسبان مسلک ملت اسلامیہ دی عظیم علمی ادبی روحانی شخصیت حضرت علامہ الحاج ابو داؤد مولانا محمد صادق قادری رضوی رحمت مدد لالی۔ میرے دوستو آپ نے انج نظر وچ فرمایا، فرمایا بشیر صاحب توجہ ہے، توجہ ہے بشیر صاحب جی، قبلہ نمازی سن نا مسجد دے آندے جاندے سن، ایک دن اے نظر ولایت نال پرکھیا، پرکھ کے فرمایا ہووے اکرم تے لین والا ہووے صادق، غور کرنا ایک بات تے، ہووے اکرم تے منگن والا ہووے صادق۔ بڑے آرام نال مولانا محمد صادق قادری رضوی دامت برکاتم العالیہ نائب محدث اعظم اور فیض یافتہ امیر ملت، آپ نے بڑے انج پیار دے نال ویکھ کے فرمایا بٹ صاحب جی حضور، فرمایا پتر تواڈے بڑے نے، سات پتر نے، انہاں ستاں وچوں ایک سانو نہیں دے دیندے، تواڈے نال گل کراں یار، انہاں ستاں وچوں ایک نہیں دے دیندے تے ایک فرمایا میں اپنی ذات واسطے نہیں منگدا،
میں کملی والے دی دین واسطے منگنا پیا، اپنی ذات واسطے نہیں، مینوں کوئی یہ سروکار نہیں، کوئی میں اپنا ذاتی کام نہیں کرانا۔ اللہ اکبر یار، جے میں انتخاب دے لفظ وال چلاں تے پھر علامہ رضوی دا ذکر رہ جائے گا، لیکن آپ نے جڑے ویلے انتخاب کر لیا، تیری پہلی نگاہ کا وار اللہ، تیری پہلی نگاہ کا وار اللہ، تیری پہلی نگاہ کا وار اللہ، اور دل اب تک دعائیں دے رہا ہے، دل اب تک دعائیں دے رکھا ہے۔ علامہ رضوی صاحب نے میٹرک دی تعلیم عطا محمد سکول دے اندر حاصل کی تھی، حاصل کرن دے بعد مکتب عشق وچ آ گئے، دفتر پریت وچ آ گئے، حاجی صاحب دی پارس نظر دے تھلے آ گئے۔ آپ دوران تعلیم پڑے ہونہار سن، عابدانہ رنگ، مجاہدانہ رنگ، عارفانہ رنگ، عاشقانہ رنگ، خطیبانہ رنگ، اے دوران تعلیم ہی آپ دے وسی۔ آپ فرماندے نے ایک دن میں ویکھنا کیاں، میرے مقدر جاگے، مقدر جاگے، رات کا ٹائم ہے، میں خواب ویکھنا گوندلاں والا دیہات، بے وقت ایک آدمی نے اذان دیتی، میں انہوں چک کے مسجدوں باہر مار دیتا، وہ پولیس لے کے آ گیا، انہیں مینو کڑی لا لئی، کڑی لا کے قید خانے والے جا رہے نے، میں ویکھنا کیا جدو ہیٹھلی منزل تے گیا، اتھے محدث اعظم بیٹھے ہوئے نے، اتھے مدینے والا بیٹھا، اتھے مقدس آدم بیٹھے ہوئے نے، اتھے مدینے والی سرکار بیٹھے ہوئے نے، اللہ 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 اللہ۔ آپ فرماتے ہیں اتھے مدینے والی سرکار بیٹھے ہوئے نے، نال ہی میرے مرشد کامل، میرے شیخ کامل، جدی صورت بھی صادق، جدی سیرت بھی صادق، جدا کردار بھی صادق، جدی رفتار بھی صادق، جدا حال کال بھی صادق، جڑا نا دا بھی صادق، محمد دے عشق وچ وی صادق۔ میرے دوستو آپ فرماندے نے میرے مرشد کامل اوتھے بیٹھے ہوئے نے، اے محدث آدم رحمت اللہ علیہ نے، آپ نے مسکرا کے فرمایا، کنو فرمایا، کملی والے نے ہس کے فرمایا، اے مولانا سردار صاحب، جی حضور حکم کرو، فرمایا اے مجاہد اہل سنت، آیا جے انو تھاپڑا مارو، انو تھاپڑا مارو۔ میں رضوی نو کئی واری پوچھدا ہوندا سا، میں آپد مشتاق سلطانی نے بارہا مرتبہ چوکاں وچ کلیاں کھلوتیاں ویکھیا، میں آکھیا رضوی تینو ڈر نہیں آؤدا، کہن لگے علامہ سلطانی صاحب پلیکھے وچ نہ رہنا، ڈر اونوں ہوندا جدی کنڈ ننگی ہووے، میری کنڈ تے محمد دی تھپکی وجی۔ میں اس مرد درویش نو تنہا ویکھیا، اچھی کہو سبحان اللہ، میں اس مرد درویش نو تنہا ویکھیا، میں کدی خیالی چوک وچ ویکھیا، کدرے شیخوپورے دے چوک وچ ویکھیا، کدرے جناب لاہور دے چوک وچ ویکھیا، کدی میں گوندلاں والے اڈے تے خالی ویکھیا۔ ایک دن میں نہ رہ سکیا، میں کہا یار مینوں نوکر نبی دا سمجھ لے، تے تیرا وجود بڑا حسین و جمیل ہے، رضوی صاحب کلا نہ ٹریا کر، ہس کے